سيدنا ومولانا محمد مفتاح الخير والنصر وبغلاق الشر والظلم وآله وبارك وسلم إلهي بخش دے سید الكون شاہ انبیاء دے واسطے اس مکی مدنی عربی احمد مختار دے واسطے یا الہی رحم فرما صدیق اکبر با سبا دے واسطے یا الہی کرم فرما فاروق اعظم تیری یاد واسطے ادب و حیا دی توفیق دے حضرت عثمان صاحب حیا دے واسطے مشکنا ساری دور تھی مولا علی المرتضی دے واسطے کل عالم دی خیر ہوے سیدا خیر النساء کربلا دے واسطے تڑپنے پھڑکنے کی توفیق دے تڑپنے پھڑکنے کی توفیق دے دلے مرتضی سوز صدیق دے یا الہ العالمین اپنے محبوب دا واسطے انجمن بہریاں نصیریاں دے ہر بار بار جتنے میرے دوست بچے ماما بہنی حالے یا اللہ یا دورا یا قبول فرما نعت خوانی اور ذکر کیتا اپنی بارگاہ پہ قبول فرما الہی حاضرین وچ یا حاضرین دے جو عیزہ و اقارب بیمار شفا عطا فرما یا الہی دی اولاد دے اولاد نرینا عطا فرما یا اللہ پہ رسکن دے رسکن حلال طیبہ عطا فرما یا الہی میرے بھائی جناب نبی جنا صاحب اور انہاں دی والدہ ماجرہ انہاں دی پوری ٹیم کو اور میرے پیارے چھوٹے بھائی خالی ماری اور رسول کو اور جناب ملک اشکمیاں کو شفا کاملا جلا عطا فرما یا الہ العالمین اپنے محبوب دی محبت دا واسطے اساں منگیا تو عطا فرما اپنی شان دے مطابق یا الہی میں علی حویلی دے اندر کٹھے ہیں او وقت جل دیا بے کہ تو بنے خدرہ دی سرنمی دے کٹھے ہو بچے سب کو لوگ آدھے ہو یا علی میں بنیا کھائے الہی ترجمان بہریا نصیریا
چوک شہباز کو، عباس خراسی کو، چوک بی سی کو، اور اس علاقے کا جتنے جتھو جتھو یہاں جمعہ بہریہ نصیریت ہے، حضرت خاجات، خاجگان، خاجہ نصیر و دین نصیر تسلیتا، حضور لالہی سرکار تسلیتا، بڑی لالہی چھوٹے لالہی سرکار تسلیتا، حضرت ابن بابل محمد یدین کے سرکار تسلیتا، ابن خاجہ پیر بہری علی شاہ کی سرکار، پیر سیاد نجبار کا سرکار، شاہ سلیمان توسی کا سرکار، ابن عالم محاربی کا سرکار، حضرت خار بابا ابلا، حضرت بابا فرید الدین کا سرکار، معین الدین اجمیری کا سرکار، مولا سمجھ حاضری قبول، مولا دین صلی اللہ تعالی